کسی دی عبادت نہیں کرنی۔ اللہ تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں، اللہ تو علاوہ کوئی سجدے دے لائق نہیں۔ اللہ فرمایا صرف عبادت کرنی ہے تے میری کرنی ہے۔ پھر فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، فرمایا اپنے والدین دے نال احسان کرو، اپنے والدین دے نال اچھا سلوک کرو۔ اللہ تعالیٰ نے جتھے اپنی عبادت دا ذکر کیتا ہے او دے نال ہی تیرے تے میرے والدین دے احسان دا ذکر بھی کیتا ہے۔ اللہ رب العزت نے جتھے اپنی شان بیان فرمائی ہے او دے نال ہی اللہ نے والدین دی شان نو ہی بیان فرمایا۔ آج کسے ماڑے بندے دی یاری کسے چودھری کسے ایم پی اے کسے ایم این اے نہ لگ جائے، وہ بندیاں نو روک روک کے دسدا ہے کہ ہن اپنا نا چودھری دے نا دے نال ہوندا ہے، ایم پی اے یا ایم این اے دے نا دے نال ہوندا ہے۔ اس ماں باپ دی کی شان تے مقام ہے جنہ دا نا قرآن وچ خدا نے اپنی عبادت دے نال ذکر کیتا۔ اس ماں باپ دی کی عظمت ہے جن دی عظمت خود خدا بیان پہ فرماندا ہے۔ اتھے بس نہیں کیتی، اللہ فرمایا اما یبلغن عندک الکبر احدہما، انہاں وچوں ایک بوڑھا ہو جائے یا او کلاہما، یہ والدین وچوں دونے بوڑھے ہو جائیں۔ اللہ فرمایا ان آگے اف بھی نہیں کرنا، کور کے ویکھنا یا اچھی آواز نال گل کرنا یہ تے بڑیاں دور دیاں گلاں نے۔ فرمایا اف ولا تنہرہما، ان آگے اف بھی نہیں کرنا۔ وقل لہما قولا کریما، انہاں نال مٹھے انداز وچ، انہاں وچ احسن انداز دے نال انہاں نال گفتگو کرنی ہے۔ ایک نہیں بلکہ اللہ نے دیگر مقامات دے بھی والدین دی شان نو بیان فرمایا۔ فرمایا انشکر لی والی والدیک، فرمایا اپنے والدین دا شکر ادا کرو۔ پھر فرمایا کما ربیانی صغیرا، فرمایا آ جڑے والدین نے نا اس زمین اتے انسان دے چھوٹے رب نے، رب آندے نے پالن والے میں۔ فرمایا اے والدین زمین اتے چھوٹے رب نے اپنی اولاد نو پال دینا۔ میرے نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ماں دے قدمہ تھلے جنت ہے۔ حضور ارشاد فرمایا باپ او دا درمیانی دروازہ ہے۔ اللہ دے نبی دی بارگاہ دے اندر صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین بیٹھے نے، میرے نبی نے ممبر دی پہلی سیڑھی تے قدم رکھیا، فرمایا آمین۔ دوسری سیڑھی تے قدم رکھیا، فرمایا آمین۔ تیسری سیڑھی تے میرے نبی نے قدم رکھیا، فرمایا آمین۔ صحابہ عرض کی دی یا رسول اللہ بظاہر کوئی دعا کرن والا نظر نہیں ہوندا، پر حضور تساں 3 دفعہ آمین آکھیا ہے۔ میرے نبی فرمایا جدوں میں ممبر دی پہلی سیڑھی تے قدم رکھیا جبریل امین نے بد دعا کیتی، یا رسول اللہ وہ بندہ تباہ و برباد ہو جائے جتے سامنے تہاڈا نام لیا جائے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، جو تہاڈی ذات تے درود نہ پڑے۔ دوسری دفعہ جبریل نے بد دعا کیتی، یا رسول اللہ وہ بندہ تباہ و برباد ہو جائے جس بندے دی زندگی وچ رمضان دا مہینہ آوے تے او بندہ اللہ کو اپنی بخشش نہ کروا سکے، روزے نہ رکھ سکے۔ میرے نبی نے فرمایا آمین۔ تیسری بد دعا جبریل کی تھی، یا رسول اللہ او بندہ بھی تباہ و برباد ہو جائے جیدی زندگی اندر او دے بوڑے والدین ہون تو او اپنے والدین دی خدمت
کر کے جنت حاصل نہ کر سکے۔ میرے نبی نے فرمایا آمین۔ گویا والدین ایک ایسی عظمت ایسی شان رکھن والے نے کہ اللہ انہاں دے توسل تے وسیلے نال اولاد دی معافی فرما چھڑ دے، اولاد نو معاف فرما چھڑ دے۔ میرے نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وآلہ وسلم دے بڑے فرمان نے کہ والدین نال اچھا سلوک کرو۔ میرے نبی فرمایا جیڑا بندہ چاہتا ہے او دے رزق وچ اضافہ ہو جائے، او دا رزق ود جائے تے او دی زندگی ود جائے۔ یہ دو کام ایسے نے جیڑا ہر بندے دا دل کردا ہے کہ میرے کول مال بھی کھلا ہوئے تے زندگی بھی میری زیادہ ہوئے۔ حضور ارشاد فرمایا جیڑا بندہ چاہتا ہے کہ او دی عمر بھی لمبی ہو جائے تے زندگی بھی زیادہ ہو جائے تے مال بھی زیادہ ہو جائے، حضور کی کرے؟ میرے نبی فرمایا اپنے ماں باپ نال اچھا سلوک کرے، اللہ اونا دی وجہ نال زندگی وچ بھی برکت عطا فرمائے گا تے دولت وچ بھی برکت عطا فرمائے گا۔ آج بندے ذلیل اس واسطے ہو رہے نے کہ اونا جڑا اصل دروازہ سی، جس دروازے تو خیرات مل دیئے زندگی دی تے دولت دی، اس دروازے نو چھڑ دیتا ہے۔ او والدین نو اولاد کچھ سمجھ دی نہیں، والدین نو اولاد اپنے ایک دوست نالوں بھی زیادہ اہمیت نہیں دے رہے۔ ماں اگر کوئی کام آکھے تے بچہ نہیں ماندا، ماں 100 دفعہ ایک کام نو آکھے یا باپ 100 دفعہ آکھے پھر جا کے اولاد گل من دیئے۔ ماں باپ نو آکھیا جاندا ہے کر لینے کام، ٹھہر جاؤ، رک جاؤ، سویرے کر لواں گے۔ اللہ دا قرآن آندا ہے انہاں آگے اف بھی نہیں کرنا۔ ماں 1000 دفعہ کام آکھے تے نہیں کرنا، دوست دا فون آ جائے تے اس سے ٹائم اٹھ پینا تے چل پینا۔ ماں باپ نے جدوں حقیر سمجھیا جائے گا۔ پچھلے دنوں ایک دن گزرے ہے پیرنٹس ڈے دے نال انہوں کیتا جاندہ ہے کہ والدین دی ایک دن منایا جاندہ ہے۔ میں کیا او ویڑا والدین دا دن منایا جاندہ ہے او تے ہور لوکاں دا ہے جڑے اپنے والدین نو اولڈ ہاؤس اندر چھڑ داؤندے نے تے ایک دن جا کے سال وچوں ماں باپ نو مل ہوندے نے، انہاں واسطے وے جڑے مصطفیٰ دے غلام نے انہاں دا ہر دن ہی والدین والا دن ہے۔ چونکہ میرے نبی نے فرما چھڑیا نا کہ جڑا صبح اٹھ کے ماں باپ دے چہرے نو محبت تے پیار نال ویکھے گا، اللہ انہوں حج دا ثواب عطا فرمائے گا۔ گھر وچ جڑا حج ہے وہ اسی کرنا نہیں چاہندے۔ میں اگے جا کے انشاءاللہ یہ بھی عرض کراں گا کہ والدین نو بندہ ناراض کر کے حج عمرے بھی کرن چلا جائے تو دے پھیرے ہی ہوندے نے، حج نہیں ہوندے۔ میرے نبی دا فرمان ہے کہ ماں باپ دے چہرے نو ویکھنا عبادت ہے تے ماں باپ دے چہرے نو کو سال وچ تے نہیں نہ ویکھنا۔ یہ تے حضور نے اپنی امت واسطے ایک صدقہ جاریہ بنا دیتا ہے۔ میرے نبی نے اپنی امت واسطے اعمال دے اضافے وچ یہ بنا دیتا ہے کہ کوئی اپنے والدین دے چہرے نو 100 واری محبت نال ویکھے گا، اللہ انہوں 100 حجاں دا ثواب عطا فرمائے گا۔ آج اس دور میں جیڑی سب تو زیادہ جس چیز دی ضرورت ہے وہ اے وے کہ اولاد اپنے والدین دا احترام چھڑ دیں دی۔ تو دنیا دا ایک اصول ہے کہ دنیا مقافات عمل ہے، جو تساں آج کرنا ہے وہ تواڈے نال ہونا ہے۔ اگر تسی چٹی داڑھی والے بابے دا احترام نہیں کرو گے، چٹے والا والی مائی دا احترام نہیں کرو گے، اپنے چاچے بابیاں دا احترام نہیں کرو گے، کل نو تساں والدین بھی بننا ہے، تساں چاچے بابے بھی بننا ہے، کل نو تواڈی اولاد تے تواڈے محلے والے بھی تواڈا حیا نہیں کرنگے۔ دنیا ہے نا مقافات عمل ہے، جیڑی جو کام تساں کرنا ہے تواڈے وال لوٹ کے دوبارہ آئے گا۔ دنیا دے سامنے ہر چیز کھل جائے گی۔ تے جس بندے نو والدین دیاں دعاواں ہون وہ بندہ دنیا دے وچ کسے میدان وچ بھی ناکام نہیں ہو سکتا۔ تے جیڑے بندے نو والدین بد دعا دے دیں وہ بندہ 1000 کوششاں کر لے کتے وہ کامیاب نہیں ہو سکتا۔
او دنیا وچ بھی ذلیل ہے، قبر وچ بھی ذلیل ہے، محشر وچ بھی ذلیل ہے جڑا ماں باپ دا بد دعا ہے تے جدے واسطے والدین دعا کر دے۔ پھر میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے تے آپ ماں دا ادب تے حیا کر کے دسے حضرات کمائی لاٹھی ٹیک دی مدینے آ گئی ہے، آ کے پوچھ دی ہوئے لوگوں کتے محمد تے نہیں ویکھیا؟ صحابہ کرام پریشان نے، اج تک اساں تے سرکار دا نام ایویں لیا ہی نہیں، اسی تے جدوں بھی سرکار دی بارگاہ وچ بولنے فداک ابی و امی یا رسول اللہ کہہ کے بلانے اے ماں کون جیڑی اینی بے باقی نال سونے دا نام لے رہی ہے؟ جدوں نبی پاک دی بارگاہ اندر عثمان لے کے گئے نے، میرے نبی ویکھیا ماں آ گئی ہے، میرے نبی نے اپنی ایوہ المزمل والی چادر اتار کے ماں دے قدمہ تھلے وچھا دیتی ہے۔ ماں میرے نبی دے قریب ہو کے بہ گئی، میرے نبی ماں دے قریب ہو کے بہ گئے نے، ماں دے گھٹنے میرے مصطفیٰ دے گھٹنیاں دے نال جڑ گئے نے، میرے نبی دے کریم دے کنڈ تے ہاتھ پھیر دیے، حضور دا چہرہ اپنے دواں ہتھاں وچ لے لیندیے، یو چہرہ جدیاں رب قسمہ کھاوے وضحا، یو زلفان جنہ دے بارے وچ اللہ دا قرآن لکھے واللیل اذا سجا، ماں نبی پاک نل پیار کر دیئے، میرے نبی پاک علیہ السلام دیاں اکھاں میں آنسو آگے، غلام عرض کر دینے لجپالا اینا تے دسو اے ماں کون جدی وجہ نال تواڈیاں اکھاں وچوں چھم چھم آنسو گر دینے؟ میرے نبی پاک علیہ السلام نے فرمایا صحابہ نالے مانو بکریاں دا ریوڑ دے دیو، نالے مانو کچھ پیسے دے دیو۔ جدوں ماں لے کے جاندیے، میرے نبی عثمان دی کنڈ ول ویکھ ویکھ کے روندے نے، اج جنہ دے ماں باپ زندہ نے اپنے ماں باپ دا حیا کرو، جدے ماں باپ ناراض نے ماں باپ نو راضی کر لو، کیونکہ جدوں ماں مر جاندی ہے پھر اوتے بعد ساری زندگی دل وچوں دکھ نہیں جاندا، اس گل دا دکھ نہیں جاندا کہ میرا ماں میری ماں دنیا تو میرے کولوں ناراض چلی گئی ہے، میرا باپ دنیا تو میرے کولوں ناراض چلا گیا ہے۔ انسان ساری زندگی کڑدا رہندا ہے، انسان جدوں نیک اعمال کردا ہے او دے دل وچ کوئی گل کھٹکدی ہے، پتہ نہیں میریاں نمازاں قبول کہ کوئی نہیں، پتہ نہیں میرے روزے قبول کہ کوئی نہیں، میں تے ماں نو ناراض کردا رہیا واں۔ صحابہ کرام عرض کیتی سونیا اے ماں کون جدے ول ویکھ ویکھ کے روندے ہو؟ میری سرکار فرمایا صحابہ اے میری او ماں جنہیں منو اپنا دودھ پلایا ہے، ایدہ نا حلیمہ سعدیہ ہے، میرے نبی دسیا اوے لوگوں جے میں
دودھ پیان والی ماں دا اینا حیا کرنا پھر جس ماں مینو جنم دیتا ہے اس آمینہ دا کنا کو حیا کراں میرے نبی دسیا ہے پھر جس ماں مینوں جنم دیتا ہے اس آمینہ دا کنا کو حیا کراں گا میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام مسجد اندر تشریف لے کے آئے مسجد نبوی میرے نبی دے غلاماں ویکھیا آقا آ گئے نے میرے نبی دے غلاماں ویکھیا آقا آ گئے غلام اپنی جگہ تو کھڑے ہو گئے میرے نبی ویکھیا غلام کھڑے نے آقا دیاں اکھاں وچ آنسو آ گئے غلاماں عرض کیتی لجپالا خیر اج رون دی کی وجہ ہے میرے نبی فرمایا اگر برے ویلے گزرے ہون پھر چنگے ویلے آ جان اولا چنگیاں وقتاں وچ اگر برے وقت یاد آ جان بندے دیاں اکھاں وچ اتھرو آ جاندے نے غلاماں عرض کیتی سونیا کیوں روئے ہو میری سرکار فرمایا غلام جدوں میں مسجد اندر آیا تسی میرے ول ویکھ کے کھڑیاں ہو گئے ہو میرے دل چ خیال آیا لو کانت امی آج جے کدے میری ماں زندہ ہوندی میری ماں ویکھ کے خوش ہو جاندی میں 6 فٹ دے بندے ماں دی قبر تے کھلو کے روندے ویکھے نے باپ دی قبر تے کھلو کے روندے ویکھے نے کوئی گل کہنے نے اما اج کدے تو زندہ کھلی ویکھ دی اللہ نے تیرے پتر نو کیڑے رنگ لا چھڈے نے اللہ نے کوٹھیاں وی دے چھڈیاں نے کاراں وی دے چھڈیاں نے اج کدے ماں زندہ کھلی میں اپنی ماں نو اپنی گڈی وچ بٹھاندا اپنی ماں نو اپنے گھر لے کے جاندا میرے نبی فرمایا صحابہ میں جویں نماز پڑھان واسطے آیا ہاں کدے میری ماں زندہ ہوندے میری ماں کھڑکی دا پردہ ہلا کے مینوں آواز دیندی ابنی محمد آقا فرمایا صحابہ مینوں رب دی قسم میں نماز بعد وچ پڑھاندا پہلے اپنی ماں دی گل سن کے آندا میرے نبی فرمایا صحابہ میں اپنی ماں دی گل پہلے سن کے آندا کیسی ماں ہے کیسا بیٹا ہے حضور نے خود ادب کر کے دسیا کہ والدین دا ادب انج کرید ہے میں تیانا نا عظمتاں کی سناواں ماں دیا عظمتاں کی سناواں ماں دیا تار دنیا نے دعاواں ماں دیا رو پے پیارے
محمد مصطفیٰ یاد جدیاں یا وفا مادیا یاد جدیاں یا وفا مادیا۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے خود والدین دی عظمت نو سمجھایا ہے، بلکہ میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایک صحابی نے جنہ دا نام ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ وہ صحابی نے کہ حضور دی بارگاہ وچ بیٹھے نے، میرے نبی پاک صاحب اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سارے غلام اٹھے تے گھرانوں ٹر گئے، حضرت ابو ہریرہ اٹھ کے گئے نہیں۔ میرے نبی فرمایا ابو ہریرہ جاندہ نہیں، عرض کی تھی سونے کتھے جاواں؟ میرے نبی فرمایا اپنے گھر جا جتھے تیری ماں۔ حضرت ابو ہریرہ عرض کی تھی سونیا میں اپنی ماں نال تعلق توڑ آیا ماں، رشتہ توڑ آیا ماں۔ میرے نبی فرمایا ابو ہریرہ خیر عرض کی تھی لجپالا میری ماں تیرا کلمہ نہیں پڑھ دی، تیرے بارے وچ نازیبہ کلمات بول دیے۔ میرے نبی کریم دی بارگاہ وچ ابو ہریرہ عرض کر دینے سونیا ماں چنگی نہیں لگ دی، میں ماں دے نال رشتہ توڑ کے تیری بارگاہ وچ آ گیا، ماں نال تعلق توڑ دیتا ہے۔ میرے نبی فرمایا ابو ہریرہ میں دنیا تے تعلق توڑن نہیں آیا، میں تے دنیا تے تعلق جوڑن واسطے آیا وا۔ عرض کی دل لجپالا میری ماں واسطے دعا کرو، میری ماں کلمہ پڑھ لوے، سونیا تواڈے تے ایمان لے آوے۔ میرے نبی نے دعا واسطے ہاتھ چکے، میری سرکار نے ہاتھ چکے، لجپال نبی نے ہاتھ چکے، اجے میرے نبی دعا کیتی ہے۔ ابو ہریرہ اٹھے نے، اٹھ کے دوڑ لا دیتی ہے۔ میری سرکار دے غلامہ عرض کیتی ابو ہریرہ اے دوڑ کیوں لا دیتی آ؟ ابو ہریرہ فرما دے اج میں دیکھنا ہے کر پہلے میں جاننا وا کہ میرے نبی دی دعا پہلا جاندی ہے۔ فرمایا اج میں دیکھنا ہے کہ میں پہلا کر جانا کہ میرے مصطفیٰ دی دعا پہلے کر جانا۔ حضرات میرے اعلیٰ حضرت فرمانے نے اجابت کا جوڑا عنایت کا سہرا دلہن بن کے نکلیے دعائے محمد اجابت نے جھکے گلے سے لگایا بڑی ناز سے جب دعائے محمد۔ ابو ہریرہ نے جا کے دروازے تے دستک دیتی ہے، اندروں آواز آئی وے پترا رک جا میں آئی۔ ابو ہریرہ دے دل چ خیال آیا کدے اماں نے اینی دیر نہیں لائی، دروازہ کھولن لگیا۔ ماں نے دروازہ جدو کھولیا ابو ہریرہ فرماندے نے انج لگدا ہے جویں میری ماں نے غسل کیتا ہے۔ میری ماں کہن لگی ابو ہریرہ چل تیرے نبی دی بارگاہ وچ چلیے۔ میرے دل چ خیال آیا میری تے ماں
ساری زندگی نبی دے گلے کیتے نے اے نبی دی وارگاہ وچ کی لین چلیے ماں بول کے آندی ابو ہریرہ سوچنا جس نبی دے گلے ساری زندگی کر دی رہی آج اس نبی دی بارگاہ وچ جا کے او دے قدماں وچ بیٹھ کے کلمہ پڑھ کے وکھنا ہے اے کلمہ پڑھن دا کیسا سواد آندا ہے ایک وہ صحابی ہے جدی ماں سرکار نو برا بلا آخدی سی تے میرے نبی نے کی کیتا دعا کیتی تے ابو ہریرہ دی والدہ نے کلمہ پڑھ لیا ایک او صحابی ہے جیڑا صحابی سرکار دی بارگاہ وچ بڑے ادب نال آ کے بیٹھا ہے ماں بھی کلمہ پڑھیا ہے آپ بھی کلمہ پڑھیا ہے نمازاں بھی بڑیاں پڑھدا ہے روزے بھی بڑے رکھدا ہے مگر وقت وصال قریب ہے جان نکلن والی ہے جان زبان سیدھی نہیں ہو رہی زبان تے کلمہ جاری نہیں ہو رہا ساری زندگی نبی پاک دا کلمہ پڑھے ہے ساری زندگی صحابی نے کی کیتا ہے تے ساری دنیا اکٹھی ہو کے غوث قطب ابدال ولی اس صحابی دا مقابلہ نہیں کر سکتے جن نے اکھاں نال مصطفیٰ نو ویکھیا ہوئے تے پھر کلمہ بھی پڑھیا ہوئے پر آخری ویلہ تے زبان سدھی نہیں ہوندی تے کلمہ جاری نہیں ہوندا میرے نبی دی بارگاہ وچ غلاماں کی عرض کیتی سونیا ساری زندگی تہاڈا کلمہ پڑھدا رہیا ہے پر ہن زبان سدھی نہیں ہوندی کلمہ جاری نہیں ہوندا میرے نبی فرمایا چلو مینوں غلام کول لے چلو جدوں نبی پاک اس غلام دے کول پہنچے میرے نبی نے اس غلام دی حالت ویکھیے میرے نبی یہ نہیں فرمایا پڑھ کلمہ تیری زبان سدھی ہو جاوے نانا میرے نبی فرمایا غلامو آجڑا میرا صحابی ہے جدانا علقمہ ہے ایدی زبان سدھی نہیں پئی ہوندی وہ یہ ناتے دسو ایدی ماں کتھے وے غلامہ عرض کی دی سونیا ایدی ماں حیات زندہ ہے میرے نبی فرمایا جاؤ ایدی ماں نو بلا کے لے کے آؤ جدو غلام بلان واسطے گئے ماں آ گئی ہے میرے نبی دے سامنے بہ گئی میرے نبی فرمایا اماں تیرا آپ پتر کیویں دا سی ماں تے پھر ماں ہوندی ہے ماں دا دل تے بڑا نرم ہوندا ہے کہن لگی سونیا میرا پتر بڑیاں نمازاں پڑھدا سی بڑے روزے رکھدا سی میرے نبی فرمایا اما میں یہ نہیں پوچھدا میں تے اے پیا پوچھنا وا تیرے نال کنج دا سلوک کردا سی ہن اس ماں دے اتھرو گردے نے زمین تے آنسو گردے نے ماں کہن لگی سونیا آ جڑا میرا پتر ہے جدوں دنیا سو جاندی ہے میں پتر دیاں گلاں یاد کر کر کے رونیاں میرے پتر نے مینوں بڑی تکلیف دتی ہے اپنی بیوی دے آکھے لگ لگ کے مینوں ستاندا ہے تڑپاندا ہے سونیا کوئی چیز بھی ہوئے میرا پتر چھپا کے لے کے جاندا ہے کتے میری ماں ویکھ نہ لوے لجپالا انہیں میرے دل نو تکلیف دیتی ہے پر میں کدے اپنے پتر واسطے بددعا نہیں کیتی میرے نبی فرمایا اماں اپنے پتر نو معاف کر دے عرض کرن لگی سونیا دل نہیں کردا میں انو معاف کرا میرے نبی فرمایا بلال لکڑیاں لے کے آ سونیا کی کرنیاں لے
میرے نبی فرمایا جڑا ماں دا گستاخ ہے مینوں اگ لا دینی ہے۔ جدوں ماں دے کلاں وچ آواز آئی کہن لگی لجپالا میں پتر اپنی اکھاں دے سامنے کیویں سڑدیاں ویکھا سونیا میرے پتر نو معاف کر دیو۔ میرے نبی فرمایا اما گل تیری ہے جدوں تو اپنے پتر نو معاف کر دے گی اس اگ تو بھی بچ جائے گا، اس اگ تو بھی بچ جائے گا۔ ماں نے پتر نو معاف کیتا پھر کلمہ پڑھان دی لوڑ نہیں، آپ زبان تے کلمہ جاری ہو گیا ہے۔ فرمایا پھر کلمہ نہیں پڑھانا پیا، پھر آپ زبان تے کلمہ جاری ہو گیا۔ اے پتر او سی ہووے صحابی تے پتر او سی جڑا ماں باپ نو گالا نہیں سی پیا کٹدا، صرف ماں باپ دے دل نو دکھایا سی۔ تے میں تے ذاتی طور تے ایسے بندیاں نو بھی جاننا جڑے اپنے ماں نو گالاں کٹ دے نے، اپنے باپ نو گالاں کٹ دے نے، مار دے نے۔ تسی اکثر سوشل میڈیا دیکھیا ہے گا کہ باپ نو مار دے پیا پتر یا ماں نو مار دے پیا۔ میں کیا وہ بندہ جڑا ماں باپ نو ستان والا نا جنہیں دکھ دیتا ہے وہ بندہ دنیا دے جڑے مرضی کونے تے چلا جائے کدے سکون نہیں پا سکتا۔ ماں باپ جدوں کسے چیز تو روک دے نا روک دینے تو اولاد نو روک جانا چاہیے ہے۔ آج ایک باپ اپنے پتر نو روک دے کہندا پتر موٹر سائیکل نہ باہر کڈی، پتر اوتھے نہ جاویں، انہاں کول نہ کھلوویں، انج نہ کریں۔ جڑا بیٹا ہے نا بیٹا وہ سمجھدا شاید میرا ابا پاگل ہے، اینو پتہ نہیں، پر حقیقت اندر باپ اس وقت وچوں گزر گیا ہوندا ہے، انہوں پتہ ہوندا ہے یاریاں دوستیاں سب فراڈ ہے، کوئی کام نہیں ہوندا، یہ سارے ہی مروا جاندے نے۔ مینوں ایک ایسی عورت ملی جڑی روندی ہے، او دا پتر فوت ہو گیا سی۔ مینوں کہن لگی قاری صاحب میں اپنے پتر اگے ہاتھ بن کے آکھیا پتر موٹر سائیکل نہ لے کے جاویں، نہ جاویں، انہوں صرف فون آیا سی دوستاں دا، میں کہا پتر نہ لے کے جاویں۔ ماں سی نا دل بچین سی، کہن لگی تھوڑی دیر بعد مینوں خبر مل گئی کہ میرے پتر دا ایکسیڈنٹ ہو گیا تے میرے پتر دے سر وچ سریا لگ گیا تے میرا پتر فوت ہو گیا۔ یہ چیز سوچنی چاہیے اولاد نو کہ میں اپنے آپ نو جڑی اذیت دینی ہے نا وہ صرف میری ذات واسطے اذیت نہیں، میرے ماں باپ دی زندگی دا روگ بن جائے گا۔ اکثر ماں باپ اولاد دی ٹینشن دی وجہ نال مر جاندے نے۔ انسان نو یہ سوچنا چاہیے کہ میں اپنے ماں باپ نو تکلیف نہ دواں، کوئی ایسا کام نہ کراں جدی وجہ نال میرے ماں باپ نو تکلیف ہوئے تے جدے اتے ماں باپ ناراض ہون او دیتے اللہ تے اللہ دا رسول راضی نہیں ہو سکتا۔ میرے نبی دا فرمان ہے، حضور فرمایا باپ دی رضا وچ رب دی رضا ہے۔ لوگ سمجھتے ہیں شاید ابے ہوراں دا ہن دماغ نہیں کم پیا کرتا۔ میں تانوں ایک گل چھوٹی جی دسنا چاہنا جے تسی سمجھو تے، باپ ہمیشہ پتر نو روکے گا، آکھے گا پتر او کام نہ کریں، او نہ کریں، او نہ کریں، وجہ میں کہا پتر آج تینوں اپنے باپ دی گل دا کوئی وزن نہیں لگتا، تو کہنا شاید انہوں میری خوشی برداشت نہیں، پر باپ نو ایک بار اکھاں بند کر لین دے، تینوں کسے رشتہ دار کسے چیز تو منع نہیں کرنا، جدوں کام کریں گا بزت ہوئیں گا مار کھائیں گا، پھر سارے رشتہ دار تیرا مذاق اڑان گے، پھر نکرے بے کے رویں گا تے نالے یاد کریں گا ابے نو کہ ابا تو چنگا سا جڑا کسے کام والو روک نہ سا، کم از کم اینا رشتہ داراں دیاں گلاں تے نہیں نہ سننیاں پیندیاں، تے زخم او جڑا غیر دوے او دی درد کاٹے، پر جڑا زخم رشتہ دار قریبی دین او دی تکلیف زیادہ ہوندی ہے۔ اور سونا سی نا سونا، انہیں لوئے نو پچھیا کہ مار منوں بھی پیندی ہے تے مار تینوں بھی پیندی ہے، میں کدی انہا رولا نہیں پایا، تو بڑا رولا پانا ہے،
ਲੋਇਆ ਕਹਿਣ ਲੱਗਾ ਮਾਰ ਜਦੋਂ ਤੈਨੂੰ ਪੈਂਦੀ ਏ ਤੇ ਤੇਰੇ ਆਪਣੇ ਨਹੀਂ ਮਾਰਦੇ, ਸੋਨਾ ਸੋਨੇ ਨੂੰ ਨਹੀਂ ਕੁੱਟ ਸਕਦਾ, ਤੈਨੂੰ ਲੋਹੇ ਦੇ ਨਾਲ ਕੁੱਟ ਕੇ ਸਿੱਧਾ ਕਰਦੇ ਨੇ, ਤੇਰੀ ਆਪਣੀ ਜਿੰਸ ਨਹੀਂ। ਲੋਇਆ ਕਹਿਣ ਲੱਗਾ ਜਦੋਂ ਮੈਨੂੰ ਮਾਰ ਪੈਂਦੀ ਏ ਤੇ ਲੋਹੇ ਨੂੰ ਲੋਹੇ ਕੋਲੋਂ ਮਾਰ ਪੈਂਦੀ ਏ, ਮੈਨੂੰ ਆਪਣੇ ਮਾਰਦੇ ਨੇ, ਮੈਨੂੰ ਤਕਲੀਫ ਜ਼ਿਆਦਾ ਹੁੰਦੀ ਹੈ। ਮੈਂ ਕਿਹਾ ਅੱਜ ਬਾਪ ਦੀ ਗੱਲ ਤੈਨੂੰ ਲੱਗਦਾ ਕਿ ਇਹ ਪਾਗਲ ਏ, ਇਹ ਸ਼ਦਾਈ ਏ, ਰੋਕਦਾ ਅੱਬੇ ਨੂੰ ਅੱਖਾਂ ਬੰਦ ਕਰ ਲੈਣ ਦੇ, ਤੂੰ ਨੁਕਰੇ ਬਹਿ ਬਹਿ ਰੋਣਾ, ਤੂੰ ਆਖਣਾ ਕਾਸ਼ ਅੱਬਾ ਅੱਜ ਤੂੰ ਜ਼ਿੰਦਾ ਹੁੰਦਾ ਤੇ ਮੈਂ ਤੇਰਾ ਮੱਥਾ ਚੁੰਮਦਾ ਕਿ ਅੱਬਾ ਜੋ ਤੂੰ ਆਨਾ ਸੈ ਸੱਚ ਆਨਾ ਸੈ। ਬਾਪ ਜਿੰਜ ਦਾ ਮਰਜ਼ੀ ਹੋਵੇ, ਬੇਨਮਾਜ਼ੀ ਹੋਵੇ ਜਾਂ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਦਾ ਮਰਜ਼ੀ ਹੋਵੇ, ਜਾਂ ਅਨਪੜ੍ਹ ਹੋਵੇ, ਜਾਹਲ ਹੋਵੇ, ਮਗਰ ਉਹ ਆਪਣੀ ਔਲਾਦ ਦੇ ਬਾਰੇ ਵਿੱਚ ਬੁਰਾ ਨਹੀਂ ਸੋਚਦਾ। ਉਹ ਬਾਪ ਦੀ ਹਮੇਸ਼ਾ ਕੋਸ਼ਿਸ਼ ਹੀ ਹੁੰਦੀ ਹੈ ਕਿ ਜਿਹੜੀਆਂ ਮੁਸ਼ਕਲਾਂ ਤਕਲੀਫਾਂ ਮੇਰੇ ਤੇ ਗੁਜ਼ਰੀਆਂ ਨੇ ਮੇਰੇ ਬੱਚਿਆਂ ਤੇ ਨਾ ਗੁਜ਼ਰਨ। ਇੱਕ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਇੱਥੋਂ ਉੱਠ ਕੇ ਤੇ ਪਰਦੇਸ ਅੰਦਰ 7 ਸਮੁੰਦਰ ਪਾਰ ਜਾ ਕੇ ਸਵੇਰ ਤੋਂ ਲੈ ਕੇ ਸ਼ਾਮ ਤੱਕ ਕੰਮ ਪਿਆ ਕਰਦਾ ਹੈ, ਉਹਨੂੰ ਰੋਟੀ ਵੀ ਆਪ ਹੀ ਪਕਾਣੀ ਪੈਂਦੀ ਹੈ, ਕੱਪੜੇ ਵੀ ਆਪ ਧੋਣੇ ਪੈਂਦੇ ਨੇ। ਉਹਦਾ ਦਿਲ ਨਹੀਂ ਕਰਦਾ ਮੈਂ ਆਪਣੇ ਬੀਵੀ ਬੱਚਿਆਂ 'ਚ ਰਵਾਂ, और वो मजबूर है। वो आंदा जेड़ी तकलीफ जेड़ा तालीम मैं हासिल नहीं कर सकता मेरे बच्चे हासिल कर लें। तो बच्चे समझते हैं कि शायद अब्बे होरी उत्थे जनाब दरख्तां तो पैसे ला ला कली आउंदे ने। कदे औलाद जदों ये समझन लग पेगी मेरा बाप सुबह तो लैके शाम तक मेरे वास्ते इन्नी तकलीफ कटदा है, कादे वास्ते कि मेरा पुत्र रिज़्क हलाल खावे, इहदियां रगां विच हलाल दा खून दौड़े। एक बाबा जिहड़ा 6वीं मंजिल ते चढ़िया इट्टां लैके, ओए ओहदा दिल नहीं करदा मैं सुकून करां। पुछो की वजह? वो इक्को ही गल आंदा यार अजे धीआं विआहण वालियां, अजे पुत्रां दी शादी करन वाली। ते पुत्र होरी जदों जवान हुंदे ने ते वो समझदे ने शायद जो कमाया मैं ही कमाया। सरकार दी बारगाह विच साहबी ने अर्ज कीती सोहणिया दौलत मेरी है मैं कमाई है। अब्बा मंगदा दौलत किदी है मेरी, कमाई किन्ने मैं। अब्बे होरी मंगदे ने। अज ते जनाब पुत्र अपने प्यो नूं 5,000 रुपया देवे ना ते अब्बा कते फेर मंग ले ना महीने बाद, कहंदा अब्बा जी तुहाडा खर्चा भी कोई नहीं तो लांदे कित्थे हो, जांदे कित्थे ने तुहाडे कोलों पैसे। साहबी ने अर्ज की सोहणिया कमाना मैं वां ते अब्बा मंगदा। मेरे नबी ने इक्को ही गल फरमाई। मेरे नबी फरमाया तू किदा है? आंदा जी अब्बे दा। ते मेरे नबी फरमाया माल भी फिर तेरे अब्बे दा ही है। जे तू अब्बे दा है ते तेरा माल भी तेरे बाप दा है। प्यारियो सिर्फ दसना ये चाहना कि जिस बंदे ने मां बाप दा अदब नहीं ना कीता वो काबे भी टुर जे ओदा कख नहीं बनदा। तवज्जो आखिरी वक्त अंदर जल्दी नाल एक गल सुन लो। ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी रहमतुल्लाह अलैह काबे दा तवाफ पे करदे ने। एक बंदे नूं वेखिया उहने हाथ भी कट्टिया, हाथ में कट के उहदे विच संगली पाई है ते संगली उहने गल विच पाई है ते एक अख भी उस जने दी निकली है ते जवान। ते ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी दे अगे अगे भी वो भी तवाफ पे करदा ते की आंदा लब्बैक अल्लाहुम्मा लब्बैक। ओनू आवाज आउंदी है ला लब्बैक, तेरा हज कबूल कोई नहीं, तेरा उमरा कबूल कोई नहीं। हाजा साहब ने उहदा हाथ फड़िया ते आख्या ओ बेईमाना केड़ा जुल्म कर बैठा है, कोई इत्थों ते कदी किसी नूं आवाज आई नहीं, तू केड़ा जुर्म कर बैठा है। उन्हें क्या मैं मां दा बेअदब ते गुस्ताख हां। ख्वाजा साहब ने हथू फड़िया ते आके मां दे दरवाजे ते दरवाजा खटखटाया ते बच्चे दे हाथ ते भी कपड़ा पा दिता जेड़ा कट के संगली पाई है, अख भी जेड़ी कड्डी ओदे ते कपड़ा पा दिता है। अंदरों आवाज आई पुत्र कौन है? मां दी आवाज आई कौन है? बाहरों पुत्र बोल के आंदा अम्मा तेरा पुत्र आया। मां ने आख्या जा चला जा, मैनू फिर तड़पाण वास्ते आ गए, फिर मैनू तंग करन वास्ते आ गए। हजरत ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी बोले ते फरमाया अम्मा दरवाजा खोल, तेरे दरवाजे ते आम नहीं अल्लाह दा वली आया है। आपने दरवाजा जो खोलिया ना
تے خواجہ صاحب نے پوچھا کہ کی وجہ بن گئی ہے؟ انہیں کہا میرا پتر رمضان دے مہینے میں آیا، اے دے ایک ہاتھ وچ شراب تے دوجے ہاتھ وچ گوشت تے مینوں آندا ہے اماں روٹی پکا کے دے، تے میں اپنے پتر نو آکھیا پتر روزیاں دا مہینہ ہے کچھ حیا کر لے۔ انہیں مینوں تھپڑ ماریا تے میری اکھ نکل گئی ہے تے مینوں پکڑ کے تندور دے سامنے کیتا تے کہندا اماں روٹی دینی آ کہ جان دینی آ؟ میں کہ جان تے دے دیاں گی پر روٹی نہیں دینی۔ ماں نو تکا ماریا تندور وچ چھٹیا، ماں نے آکھیا میرا جسم جل گیا۔ ماں نے اپنی گل سنا لئی پر پتر دے زخم نہیں ویکھے۔ خواجہ صاحب نے پردہ اٹھایا تے آکھیا اماں ویکھ جیڑی اکھ تیری کٹی سی پتر نے وہ اکھ کٹ دیتی ہے، جیڑا ہاتھ تیرا کٹیا گیا سی پتر نے وہ ہاتھ کٹ دیتا ہے۔ اماں ہن تے پتر تے راضی ہو جا۔ جدوں اے حالت ماں نے ویکھی تے ماں دوڑ کے سینے لایا پتر نو، کہنے لگی پترا کدے مینوں ایک واری ہور تندور وچ سٹ لے، میری تے دل دی دعا ہے تینوں کدے تتی ہوا بھی نہ لگے۔ اے ماں ہے۔ حضرات جڑے ویلے خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے گل کیتی ہے، ماں نے آکھیا پترا مینوں ایک وار ہور تندور وچ سٹ لے کدے تینوں تتی ہوا نہ لگے۔ کہن لگا ماں مینوں معاف کر دے۔ ماں نے آکھیا جا پترا میں تینوں معاف کیتا ہے۔ ادھروں آواز آئی اینوں ہن ساڈے گھر خانے کعبے آن دی لوڑ کوئی نہیں، ایتھے بیٹھ کے ماں دا چہرہ ویکھے، جنی وار ماں دا دیدار کرے گا اسی اونے حجاں دا ثواب دے دیاں گے۔ میں دھیان لاؤنا ماوا دے دل نرم گلاب قد کرن قبول جدائی پترا دے سب چھپاوڑ سن سن کے ہر برائی آسم آسے کی جنت جانا وہ جس ماں دی قدر نہ پائی۔ ساری تقریر دا لبے لبابے ہوئیے کہ جدے تے ماں باپ راضی نہیں وہ بندہ کتے بھی ٹر جائے او دیتے کوئی شے بھی راضی نہیں۔ ماں باپ اگر گال کٹ دینے تو وہ انجی سمجھو انہوں نے پیار نل سمجھاؤ، انہوں نے غصے نل نہ آکھو، ماں باپ نل اچھا برتاؤ کرو، محبت نہ رہو۔ یہ ضرورت ہی نہ پوے کہ ابا تواڈے کو پیسے منگے یا ماں پیسے منگے، انہوں نے منگن تو پہلا انہوں نے دے دیو۔ اگر تواڈے کو نہیں ہے تو انہوں نے محبت نہ رکھو کہ آج ساڈے کو نہیں تھوڑی دیر تک لے لیا گیا۔ ماں باپ نال اچھا سلوک کرو۔ جس طرح ایک چھوٹا بچہ ہوندہ ہے نا، چھوٹا بچہ انہوں بار بار سمجھانا پہندہ ہے کسے گل والوں کسے کام والوں۔ ماں باپ جدوں 60-70 تو اتے ہو جانتے پھر وہ بھی چھوٹے بچے دی مانند ہوندے ہیں، انہوں نے بھی اسی طرح ڈیل کرنا پہندہ ہے۔ اللہ پاک سانو سب نو عمل دی توفیق عطا فرمائے۔